الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أن اشكر لي ولوالديك إلي المصير قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثناء تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سروری کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل و جان محفل آل رسول نسل رسول خون بطول صاحبزادہ والا مرتبت مخدوم اہل سنت پروردہ آغوش ولایت پیر طریقت و رابری شریعت جناب صاحبزادہ پیر سید احمد رضا شاہ صاحب بخاری دامت برکاتم العالیہ زیب و زینت آستانہ عالیہ پیر بخاری ڈونگیاں شریف پیر طریقت و رابری شریعت مخدوم اہل سنت خطیب پاکستان حضرت علامہ مولانا پیر تبسم بشیر اویسی صاحب دامت فیوزہو واجب الاحترام للکار اہل سنت فاضل محتشم زینت العلماء خطیب ملت حضرت علامہ پیر قاضی محمد یعقوب رضوی صاحب دامت برکاتہم القدسیہ واجب الاحترام معزز و محترم عالم نبیل فاضل جلیل حضرت علامہ قاری محمد اکبر علی نقشبندی صاحب واجب القدر حضرت جناب حافظ محمد عرفان صاحب محترم المقام برادرم جناب میاں محمد شہزاد صاحب اور میرے برادر مکرم و محترم انتہائی عزت ماب جناب محمد ارشد گھومن صاحب عزیز القدر حاضرین و سامعین کرام اجدہ پاکیزہ اجتماع محترم المقام جناب میاں محمد شہزاد حسنی صاحب دی والدہ مرحومہ مغفورہ دے ختم چہلم دے سلسلہ دے اندر
دعا ہے کہ اللہ کریم نبی کریم علیہ السلام دے والدین دا صدقہ میاں صاحب دی والدہ دے درجات دی بلندی فرمائے، انہاں راتاں دا صدقہ جڑیاں نبی کریم علیہ السلام نے غار ثور تے غار حرا چ گزاریاں، اللہ انہاں دی والدہ دیاں قبر دیاں راتاں منور فرمائے۔ حضرت علامہ مولانا قاری سیف الرحمن اویسی صاحب اور دیگر علماء اہل سنت علاقہ بھر دے تشریف فرمائیں۔ میں تمام دا شکر گزار ہاں جنہاں نے اس محفل مبارکہ وچ منوں بھی حاضر ہون دی توفیق عنایت کیتی۔ میرے واسطے خوش بختی ہے کہ علماء کرام پیران نظام دی زیارت واسطے میں حاضر ہاں۔ وقت کافی گزر گیا، تسی علماء کرام دے انتہائی بہترین خطابات سماعت فرما لے۔ میں مختصر وقت دے اندر کوشش کراں گا کہ جامع گفتگو عظمت والدین دے حوالہ نہ ہو جائے۔ قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ دا ایک جز ایک حصہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ علماء نے فرمایا کہ قرآن مجید دے اندر 3 آیات ایسی آنے کہ ان آیات دے ایک حصے تے عمل کیتا جاوے، ایک حصے تے عمل نہ کیتا جاوے، تو اللہ فرماتا ہے کہ جس حصے تے عمل کیتا ہے میں وہ بھی قبول نہیں کرتا۔ ان نبی جو پہلی آیت مبارکہ رب تعالیٰ نے ارشاد فرمایا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ، نماز نو قائم کرو اور زکاة ادا کرو۔ اگر کوئی 5 وقت نماز تے ادا کرے مگر معاذ اللہ زکاة دا منکر ہو جائے تو رب فرماتا میں تیرے سجدیاں دی لوڑ ہی ہے۔ اور اگر کوئی بڑا سخی ہے کروڑاں روپے چ زکاة تے ادا کرے مگر معاذ اللہ نماز دا منکر ہو جائے تو رب تعالیٰ فرماتا کہ میں تیرے مال دی لوڑ کوئی نہیں۔ اقیموا الصلاۃ بھی عمل کر وآتوا الزکاۃ بھی عمل کر۔ دوسری آیت مبارکہ رب تعالیٰ نے ارشاد فرمایا اطیعوا اللہ واطیعوا الرسول لعلکم ترحمون، اللہ دی بھی اطاعت کرو تے رسول دی بھی اطاعت کرو۔ اگر کوئی نماز تے روزہ حج زکاة تے فرائض دی پابندی کرے مگر معاذ اللہ رسول کریم دا منکر تے حضور دا گستاخ ہو جائے تو خالق ارشاد فرماتا کہ میں تیری عبادت دی لوڑ ہی کوئی نہیں۔ اطاعت رسول بھی کر اور اطیع اللہ تے بھی عمل کر۔ یہ اطاعت کی علماء نے فرمایا کہ آگے ٹرن والا جتھے جتھے قدم رکھ کے چک لوے، پیچھے آمن والا اوتھے اوتھے قدم رکھے۔ انہوں اطاعت نے فرما برداری کیا جاندے۔ نبی کریم نے نماز پڑھی، اسی نماز پڑھیے حضور دی اطاعت، حضور نے حج ادا کیتا اسی کریے حضور دی اطاعت، حضور نے روزہ رکھیا اسی رکھی حضور دی اطاعت، نبی کریم نے زکاة دا حکم دیتا اسی ادا کریے حضور دی اطاعت۔ تے اطاعت دا معنی پیچھے پیچھے ٹرنا، تے اللہ تے نماز بھی نہیں پڑھدا، روزہ نہیں رکھدا، حج نہیں کردا، زکاة نہیں دیندا، اعمال صالحات دا تصور نہیں ہے۔ پھر عرض کی یا اللہ تیری اطاعت کیویں کریے؟ رب نے فرمایا من یطع الرسول فقد اطاع اللہ، فرمایا جڑا محمد عربی دی اطاعت کرے سمجھے میں خدا دی اطاعت کر لیں۔ شاہ جی قبلہ جدو کونین دے والی نے فران دی چوٹیاں تے کھلو کے فرمایا کہ انی رسول اللہ علیکم جمیعہ، فرمایا میں تو ہاڑے سارے بر اللہ دا رسول بن کے آیا۔ تے کافر اکٹھے ہو کے میرے نبی دی بارگاہ چاہے تے کہہ لگے اسی تیرے رشتہ دارا انگ سا کا خون دے رشتہ دارا، لڑائی جھگڑا کیا کرنا، کدے کدے تو ساڑھے بتان دی پوجا کر لیا کر، کدے کدے اسی تیرے رب دی عبادت کر لواں گے۔ میرے نبی نے رو کے آسمان پر وے کے عرض کی تھی یا اللہ میرے لگ دے لاندے میرے انگ ساک رشتہ دار آئے نا تیرا میرا رشتہ توڑ، پر میں نے تیری عزت جلال دی قسم ہے مولا جڑا تیرا نہیں نا او محمد دے بوئے بیٹھا محمد اچھا چاہیے ہوئے میرا لگ دے کھو جو نہیں۔ او تو آواز آئی ماداغ دے نینا والے جو تو میرے پیچھے اپنے چھڑن لگے نا، پھر تیری واللیل ظلفہ چل کھیڑن والے ان حامیم دے کڑلان دی قسم ہے، ایک اللہ تک لوگ کے ساری رات عبادت کردہ روے جڑا تیرا نہیں بنن لگا اسی بھی قدوں اپنا بنان لگے۔ اسی ہو دیتے اپنی اطاعت دا رنگ چڑھاواں گے جڑا تیری اطاعت دا رنگ چڑھا کے آوے گا۔ اطیع اللہ و اطیع الرسول۔ تیسری آیت پاک اللہ نے فرمایا انشکر لی ولی والدی، فرمایا میرا بھی شکر ادا کرتے ماں باپ دا بھی۔
بھائی ناروال والے میرے کو وقت تھوڑا ہے جی میں تمہیں جگان والے پینڈے پہ گیا تو سائیاں مجھے جگان دی بڑی سونی جا سکھائی ہے میں جگا لینا ہے گزارش اس طرح میں رات بھی لاہور سا میں صرف گھومن صاحب دی فرمائش سی بڑی ڈاڈی بڑی بھائی سزاد صاحب نہ میرا پیار پرانا ہو گیا ہوں شاہ صاحب کی بلا دیاں محبتاں کہ میں حاضر ہاں ورنہ علماء جان دے نے کہ ساڑھے خطیبہ نو دن تقریر کرنا بہت مشکل ہوندہ ہے کہ میں دن نو خطابات نہیں کردا ساری رات جگراتا ہوندہ ہے میں صبح تقریباً 9 بجے سے سیالکوٹ پہنچیا لیٹیا بھی نہیں ہوں تو آڑی خدمت چاہجے میں لاہور پہنچنا ہے لاہور تو واپس میں مرید کے آنا ہے پروگرام کرنا ہے پھر میرا طویل سفر ہے صبح کہ تو آڑی سبحان اللہ ہوندی ہے جڑی میری تھکاوٹ اتارے گی میں تو انہوں جلدی جلدی تصور و تخیل چ مدینے لے چلنا ہے جنہیں جنہیں میرے نال چلنا ہے اپنا تے نال دے دا ہاتھ چکے سبحان اللہ بولے گا نہ بھائی ہاتھ بھی نہیں چکے سارے ہیں تو زور بھی سارے نہیں لگایا میرے دائیں بیٹھے نے علماء سادات کرام انہوں تو میں تکلیف نہیں دینی تو آڑے تے میرا زور چل سکتا الحمدللہ اچھا میں دعا کرنا کہ سارے دائیں بائیں والے آمین فرمان میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا اپنا ہاتھ تے نال دے دا چکے اچھا جو سبحان اللہ بولے اگلے رمضان شریف اپنی امی نال عمرہ کر کے آوے ہون جڑا اس تو اچھا بولے وہ اپنے بابا دے نال اس سال حج کر کے آوے ہون جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا ماہی تشریف لگے آوے تے تیرا کی جاندا مولا جڑا اس تو اچھا بولے نا اج جاگ دے محفل چ حضور دا دیدار نصیب فرما ماشاءاللہ ہن کام ایتھے کی رکھیا جے سیانے کہندے نے جدا کھائیے او دا گائیے جدی امی نے دسے نا کہ پترا تینوں تے میں پالے محمد لنگر تے وے او سنی ماں دا پتر بولے سبحان اللہ میں ہر ماں پلے اے وضاحت کر دینا تاکہ کوئی پڑھے لکھے نوجوان اے نہ کہ اے خطبہ علماء انات خان نقبہ اے سارے ہاتھ کیوں کھڑے کروان دینے میں نے تے گل اے سمجھ آئی کہ سورہ یاسین اچھ اللہ کریم نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم خالق نے فرمایا کہ قیامت نو زبانہ بند ہو جان گیاں ہاتھ بولن گے بھائی میرے جملے تے غور کرو قیامت نو ہاتھ بولن گے میں نوجوانہ نہ گل کر رہا قیامت نو ہاتھ بولن گے اے موبائل بھی ذرا سوچ کے استعمال کریا کرو قیامت نو ہاتھ بولن گے کہ میرا جی کردہ جدو اللہ قیامت نو تیرے میرے ہاتھ نو پوچھے کہ بندہ ساری زندگی تیرے نال کی کردہ رہا تے ہاتھ کہ یا اللہ معاف کر دے جو بھی کردہ سی جدو کملی والے دا ناؤں دا سی میں اچھا ہو کے سبحان اللہ کہہ دا سا اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تے اچھا جا بولو سبحان اللہ تو عرض کا ریاسہ تیسری آیت پاک رب تعالیٰ نے فرمایا انشکر لی والی والدئی فرمایا میرا بھی شکر ادا کرتے والدین دا بھی شکر ادا کر نماز پڑھیں زکاة نہ دے میں نماز قبول کوئی نہیں اللہ دی اطاعت کرے نبی دی نہ کرے رب اپنی قبول نہیں کردہ تے اللہ فرماتا میرا لکھ شکر ادا کریں تے سجدے شکر دے ادا کریں یہ کر لینا ماپیاں دی بے ادبی تے گستاخی کہ ساری رات تیری سجدے چ بھی گزر جاوے اللہ فرماتا میں تیرے سجدیاں دی لوڑ نہیں ہاں یہ میری بارگاہ دا قرب چاہنا ہے نا صبح اٹھ کے ماں دے قدم تے بعد دا متھا چمیا کر تیری رات ستیاں بھی گزر گی میں ساری عبادت چ شمار کر لو آگا قرآن دی ایک ہی آیت نہیں کہ جدے اللہ کریم نے ماں باپ دا ذکر فرمایا میں پڑھا قرآن جا کو سبحان اللہ بول لین دیو میں پتہ ہے ناروال والے میں توڑیاں محبتاں دا بڑا واقف ہاں تو ساتھ 2 مہینے میری جڑی مہمان نوازی کی تھی میں نے بھی یاد ہے جیل دے اندر روند نہ مارو بس ویسی صاحب میں رحیم یار خان گیا میں کیا روند نہ مارو وہ ایک نوجوان اٹھ کے کھلو کے ایک دوسرے نے پوچھتے ہیں یہ روند کی ہوندا ہے تو ہانوں تے پتہ تسی مار دے رہندے ہو بھائی لہذا روند نہ مارو تے اچھا جاؤ سبحان اللہ بولو ہاتھ نہ کھڑے کرے جماعت کدھرے کوئی شہید نہ ہو جائے 40 عمرے دے ٹکٹ سن لاہور بہت بڑی محفل ماں کیا بھائی جن نے جنت سے جانا سارے ہاتھ کھڑے کر لو سارے کھڑے کر لے نہیں بھائی گل سن لو میں لاہور آکھی سی یہ گل کہ جن نے جنت سے جانا ہاتھ کھڑے کر لو سارے کیتے ایک نے نہ کیتا میں کہا تو جنت نہیں جانا تو کہنے لگا امی نے آکھیا تھی کہ پتر محفل تو سیدھا گھر ہی آویں جنہوں انج دی مجبوری نہیں وہ ہاتھ چکے سبحان اللہ بولے اللہ کریم نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا دوسری آیت پاک اللہ نے رجا فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا
تشركوا به شيئا وبالوالدين إحسانا. تیسری آیت پاک اللہ نے ارشاد فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. چوتھی آیت پاک اللہ نے فرمایا انشکر لی وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ. چار آیات تھوڑا ہولا بولو بار آواز نہ چلی جائے. ان چاروں آیات اللہ نے فرمایا عبادت میری کر تے ماں پیاں نال حسن سلوک کر. اپنی عبادت دا ذکر پہلے کیتا ماں باپ دا کم و بیش قرآن وچ جتھے ذکر کیتا رب نے پہلے اپنی عبادت پھر ماں پیاں دا ذکر. عرض کیتی یا اللہ اپنی عبادت دے نال ماں پیاں دا ذکر کیوں کہ ماں پیاں دے نال عبادت دا ذکر کیوں. اللہ فرمایا کدھر بھلیکھے چ نہ رہ جائیں تے کدھر اپنے سجنیاں تے مان نہ کر بیٹھی. متا روڑ چھڑی دودھ کڑیا مت کدھر اپنے زہد تے تقوی تے اپنے علم تے مان کر بیٹھے. اپنی عبادت تے سجدے تے مان کر کے کدھر ماں نو جھڑک نہ مار بیٹھی. کدھر ابو دے سامنے اچا نہ بول بیٹھی. اج میری ساری گفتگو میری ملت دے اس نوجوان واسطے وے. شاہ جی اج ماں بلاوے نا وے پتر گل سنتے پتر پتہ کیویں بولدا یہ ہسن والی نہیں رون والی گل ہے. اج تے ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے نا پتر کتھوں آئے تے اج دا پتر گھوری پا کے انج باپ وال ویکھدا کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آئے. اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے. اج محفل پاک دے بہانے آؤ میں تانوں والدین دی عظمت سناواں کہ جڑے ماپیاں دا ادب کردے نے رب انہاں نوں مقام کیویں دے عطا کردا ہے. اللہ نے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ فرمایا میں اولاد یعقوب بنی اسرائیل کو پکا تے پیٹا وعدہ لیا کہ اے اولاد یعقوب لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا. عبادت میری کریا جے تے ماں پیاں نال حسن سلوک کریا جے. آؤ میں گل بنی اسرائیل تو شروع کر لواں. حضرت علامہ عبد الرحمن ملا صفوری رحمت اللہ علیہ فرماتے ہیں اور محدث ابن جوزی نے البر وسیلہ سے لکھیا کہ ایک دن حضرت موسیٰ کلیم اللہ دے نبی ملک انطاکیہ تو ملک شام دا پیدل سفر فرما رہے. اچانک پہاڑا جا کے اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام نے تھکاوٹ محسوس ہوئی. عرض کی تھی یا اللہ تیرا نبیاں تھک گیا سواری عطا فرما. اللہ نے فرمایا موسیٰ کلیم اس پہاڑی دی اوٹ چلے جاؤ میرا ایک ولی بیٹھا ہے ان دے کلو جا کے سواری لے لو. بھائی نبی نو ولی دے بوئے جان دی لوڑ نہیں مگر قرآن گواہ اللہ نے موسیٰ نو خضر کل بھیجئے. اللہ دسنا چاہتا ہے کہ نبیاں نو تے ولیاں کل جان دی لوڑ نہیں پر نبیاں دا عمل امت واسطے راہ عمل ہوندا ہے. کدے حیاتی چ پیڑ بن جائے تے پھر انہاں دے دروازے تے آیا جائے جڑے ویرانے چ بیٹھ کے میرے نال یاری لائی بیٹھے نے. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. اللہ دے نبی کلیم فرماتے میں پہاڑی دے پیچھے گیا تے ایک بابا بیٹھ کے اللہ دی یاد پیا کرے اکھیاں باندھنی الٹی ہی چال چلتے ہیں دیوان گان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے. دنیا دارہ ویکھنا ہوئے اکھ کھول کے ویکھ دینے اللہ والے ویکھنا ہوئے اکھ بند کر کے ویکھ دینے. بابا یاد الہی پہ کرے تسبیح پہ پڑھ دیتے. اللہ دے نبی کلیم فرمان لگے بابا جی السلام علیکم. بابے نے اکھ کھول کے موسیٰ دا چہرہ ویکھ کے کہنے لگا موسیٰ وعلیکم السلام حضور بہ جاؤ. آپ بیٹھ گئے تھے بابا کی امن تے پھر یاد الہی پہ کر دیتے. موسیٰ فرما دے میں نے خیال آیا میں نے پہلی بار ملے ہاں میرا نام کنے دسے تے بابا اکھ کھول کے کہنے لگا حضور جڑا تہانوں میرے کول بھیج سکدا مینوں تہاڈا نام نہیں دس سکدا. انہاں کہہ کے بابے اکھیاں بند تے پھر تسبیح پہ پڑھدا. حضرت موسیٰ فرماندے نے میں دائیں بائیں لیندا چڑھدا دکھن پہاڑ ویکھیا ایتھے پنڈ کوئی نہیں گرائی کوئی نہیں چک کوئی نہیں بستی کوئی نہیں شہر کوئی نہیں علاقہ کوئی نہیں. یہ بابا سواری کتھوں لے آ کے دے گا. فرماندے نے میں اج سوچ رہا تے بابا اکھ کھول کے تے ہاتھ جوڑ کے کہنے لگا نبی اللہ کی ہویا جے پنڈ کوئی نہیں توانوں تے سواری چاہیے نا.
ایتھے سبحان اللہ تسا نہیں بولنا، گھر جا کے ایک باری ضرور بولیا جی۔ بابا اکھ بند کر کے پھر یاد الہی کرن لگ پیا تے موسیٰ فرماتے نے میں سوچی پہ گیا اے میرے دل چ جھاتیاں پہ مار دے۔ ایسا مقام کہ نبی دے دل چ جھاتیاں مار دے، تائیوں میرے نبی نے فرمایا اتقوا فراست المؤمن فإنه ينظر بنور اللہ۔ میرے نبی نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو، تسی اکھ دے نور نال ویکھ دے ہو اور رب دے نور نال ویکھ دے۔ بولیا جے سبحان اللہ۔ آ جڑی اکھ نا جڑی دل دی اکھ ہے یخرجہم من الظلمات الی النور، لے چلنا پیر باہو دے دربار تے اس اکھ دا ذکر کروا کے لے آواں۔ ویسے ناروال والے ہو علامہ صاحبی صاحب نو پتہ ہے کہ سیف الرحمان ویسی صاحب نو کہ میں پچھلی باری جدو ناروال آیا سا میں تانوں انج دا نہیں سا چھڑ کے گیا۔ اونچا بولو موتیاں علی سرکار، اونچا بولو۔ آج میں شاہ صاحب کو لانا ہے تھوڑے دن بعد، انہوں نے میں نے پتہ کی کہنا آسی صاحب تو آڑے کھولو تے بندے بول دے ہی نہیں، لہذا میں نے اللہ منہ شاہ جی دا دلوایا جو اچھا سبحان اللہ بولو۔ میں تو انہوں پیر باہو دے دربار تے لے چلا۔ پیر باہو نے رجا فرمایا دل دریا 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 اے دل دریا سمندر روڈوں گے کون دلا دیا جانے ہوں بچائی بیڑے تے آئے بچائی جھیڑے بچائی بن جے مہانے ہوں چاہا تبکہ اے دلے دے اندر رب تمبو واگن تانے ہوں جم جم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمز پچھانے۔ دل دریا تے سمندروں ڈونگے، پیر باہو نے فرمایا چشم چراغ جنہ دے دیدے او کیوں بالن دیوے ہو، بھائی جنہ دیاں اکھیاں بچ او دی وحدت دے دیوے بالدے ہون او کیوں بالن دیوے ہو۔ چشم چراغ جنہ دے دیدے تے میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمایا جے رب دل دیاں اکھیاں دے تے چانن لاوے نوروں ولیاں نو ہر شے نظری آوے کیا نیڑے کیا دوروں۔ کلیم ربانی فرماتے نے بابا جدو یاد الہی تو فارغ ہوئے نا تے بابا کلیم الہی نو کہنے لگا کہ یا نبی اللہ سواری آ جائے۔ علامہ صفوری نے لکھیا کہ آپ فرماتے نے بابا سواری آ جائے۔ حضرت موسیٰ علیہ السلام فرماتے نے بابے نے ایک باری میرے والے ویکھیا تے ایک باری آسمان والے ویکھیا، فضا چ نا ایک بدل دا ٹکڑا اڑدا جا رہا ہے۔ بابا انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین تے آ جا، زمین تے آ جا۔ اللہ دے نبی دا اشارہ آیا، بدل دا ٹکڑا زمین تے آ کے گھوڑا بن گیا۔ او بابا کہنے لگا نبی اللہ بیجو سواری آ گئی ہے۔ اللہ دے نبی فرما دینے میں نبدنا تے بھول گیا، فرمان لگے بابا نہ نبیاں تو ولی ہیں، دس اللہ نے منو تیری بارگاہ جب بھیجے آئے، آسمان تو بدلاں دے ٹکڑے زمین تے بلا لینا ہے۔ فرمایا بابا دس کنیاں کو تسبیحاں پڑھ بیٹھا ہے، کنیاں کو راتاں جاگ بیٹھا ہے، کنہ کو اللہ نو راضی کر لے آئی، آسمان تو بدلاں دے ٹکڑے زمین تے بلا لینا ہے۔ بابے دیاں چیخاں نکل گئیاں، عرض کر دے نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے، نہ میریاں عبادتاں دا کمال ہے، نہ میریاں تسبیحاں دا کمال ہے۔ فرمایا دس بابا شانہ کتھوں لیاں، عرض کر دے نبی اللہ جدوں میں جوان آیا میری وڈیری جی ماں بیمار ہو گئی، میں کچھ نہیں کیتا،
اپنی ماں دی خدمت کردہ رہا ہوں عرض کی تھی نبی اللہ جڑے بلے ماں دیا آخری ویلا آیا میری اماں نے آواز دے کے فرمایا تے پتر آیا جاؤ ذرا جاندی وری ماں دے سینے نال لگ جاؤ عرض کی تھی سونیا میں اپنی ماں دے سینے تے لیٹ گیا اماں کہن لگی وے نیلی چھت والے میں ٹر چلی اپنے پتر دے بڑا راضی چلی یا اللہ میں جو مگدی رہی ہوں میرا پتر دیندہ رہا ہے میں جو کہندی رہی ہوں اے میری مندا رہا ہے میں جاندی واری اپنے پتر لی دعا کرنی اماں نے عرض کی دی اللہ میں تے ٹر چلی میرے بعد جسے ماما والیاں دعا میں نہیں دینی میں جاندی واری ایک کوئی دعا دینی جی میں 30 سال میریاں مندا رہا ہے جدوں میں ٹر جاواں تو اے دیاں مندا اے میریاں مندا رہا ہے تو اے دیاں مندا رہی عرض کی تھی نبی اللہ ماں نے دعا دیتی کہ میری ماں دی روح پرواز کر گئی ناروبال دے رہن والے ہو مرنا سارے میں دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کدے کسے دی ماں نہ مر جائے نہیں تے پوچھو نہ کرو جنہ دی ماما مر گئی جانے اج انہاں دے واسطے رستے دے دروازے کھولن والا کوئی نہیں جنہ دی ماما مر جاتی عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے ماما والے ماما والے اے ماما دیکھ لے فریاد لے جاندے مویا ماں والے رو رو آپ چپے کر جاندے اے مویا ماں والے رو رو آپ چپے کر جاندے دن ابو جاؤل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ کملی والے دا خون نکلے آؤ کملی والے روندے روندے ہر میں کعبہ دے اندر آ گئے سارا دن میرے نبی کعبے نال ٹیک لگا کے روندے نہیں ادھر شام دا ویلا چاچا میرا حمدہ شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی فرما دینے رونی کیوں ہے نوکرانی رو کے کہنے لگی اج سنے ابو جاؤل نے محمد نہ مارے آئے او دا خون پیا بگدا ہے سنے صبح دا بہ کے کعبے چ پیا روندا ہے چاچے دا خون کھلیا جا کے ابو جان دے سر چ کمان ماری او دا سر پھاڑ کے کعبے چ آ گئے کملی والوں نو پھڑ کے سینے نال لایا کہن لگے سنیا چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ربی لکھدا میرے نبی نے چاچے دے بعد چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے میرا بھی باپ زندہ جاؤ لوکی جو یتیم سمجھ کے نہ مار دے اج کدے میری ماں زندہ دی انج نکراں چ کلیاں بہ کے نہ روندا پر موئیاں ماں والے رو رو آپے چپے کر جاؤں دے عرض کی تھی نبی اللہ میں ماں دے سینے تے لیٹیا تے میری ماں دی روح پرواز کر گئی اللہ دے نبی حضرت موسیٰ کلیم دی بارگاہ چرد کردہ سونیا اے میری عبادتاں دا کمال نہیں رب ماں دی حیات دعا دا حیا پہ کر دے اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے مکہ تور تے آ کے تے رب دی بارگاہ چرد کیتی وکلم اللہ موسیٰ تکلیما عرض کی تھی نیلی چھت والے میں نبی تے ولی
کہ میرے دور دا ولی تو انہوں انہیاں عظمتاں دیتیاں نہیں کہ بدلان دے ٹکڑے زمین تے بلا لے دے. اللہ نے فرمایا موسیٰ تو تے اس گل تو حیران ہے کہ انہیں بدل دا ٹکڑا زمین تے بلا لے. رب نے فرمایا موسیٰ جے کدے بابا ہاتھ چکے آکھے نہ کہ یا اللہ آسمان زمین تے اتار دے. اللہ فرماندہ دعا میں او دی اے بھی قبول کر لینی ہے کیونکہ میں او دے وال نہیں پیا ویکھدا میں تا ماں دی دعا وال پیا ویکھنا. ماما والیو نوجوان ہوئے بنی اسرائیل دا کہ ماں دی کرے خدمت ماں دے دعا تے پتر بن جائے ولی. تو علماء کو لو پوچھ لو پیران نظام تو پوچھ لو سادات کو لو پوچھ لو ولایت دا بوت رب نے اج بھی بند نہیں کیتا. اج بھی کو دعا دین والا ہوئے تے کو دعا لین والا ہوئے. ماں ہوئے دعا دین والی ماں وال کٹان والی نہ ہوئے ماں دے بازو پان والی نہ ہوئے کہ ماں بھی ناخن ودھان والی نہ ہوئے. ماں ہوئے او ماں جڑی کدے کھدر دی چادر لے کے تہجد دی نماز پڑھ دی سی تے تہجد پڑھ کے فجر تو پہلے نالے ماں لسی رڑک لیندی سی نالے پتر نو دودھ پلا لیندی سی تے نالے پوری سورہ یاسین زبانی پڑھ جاندی سی. پتر بڑا ہو کے بابا فرید بندا ہوندا سی. جدو دیاں ماما جدی آ گیا پتر بھی ڈکیت پیدا ہو گئے. کو دعا دین والی تے کو دعا لین والا تے ہو گئے. گرامی قدر حضرات اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام دی دور دا نوجوان کرے ماں دی خدمت ولی بن جائے. اج اے تے میرا عنوان ہے کہ ماں دی خدمت کیتیاں ملدا کیے. ویسے ایک میں جملہ ہور پڑھے لکھے نوجوانہ دے ذہن تک اتار دے گا. شاہ جی قبلہ آج یونیورسٹیز اور کالجز دے نوجوان پڑھے لکھے سانو سوال کر دینے خطیب صاحب تسی ممبر تے بیٹھ کے تے بڑے ماں پیاں دے حقوقات بیان کر دیو تے کیا اسلام وچ اولاد دے حقوق نہیں ہیں؟ جائیداد دے معاملات دیگر معاملات آج کل تے نوجوان کہہ دینے کہ میرا باپ میں نے جھڑکا مار دیندہ میرے کلاس فیلوز دے سامنے میری ماں میرے زیادتی کی تھی فلاں معاملے دے اندر تے حضور میرے واسطے شرعی حکم کیے. سچی دسو نوجوانوں کیا اسی تو انہوں اولاد حقوق دے پردے وچ ماں پیاں دی گستاخی دی اجازت دئیے. میرا ایک جملہ پوری تقریر دا نچوڑے یاد رکھیو مڑ یاد رکھیو مڑ یاد رکھیا جے اپنے والدین دی سختی نو سر سٹ کے ہس کے برداشت کر جانا اے وبالوالدین احسان آئے. اپنے ماں پیاں دی سختی نو ہس کے برداشت کر جانا اے تے ماں پیاں دا ادب ہے. تے جے ماں نے تینوں جھڑک ماری تے تو ماں نو جھڑک مار دیتی تے ماں پیاں دا ادب کیڑے ویلے کیتا. تے کسے اس نو پوچھو جے دی ماں کوئی نہیں. میرے سیالکوٹ دی تاریخ دے ایک بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ. آپ اپنی تقریراں فرما دے سن جدو میں جلسیاں تے تقریر کرن جانا نا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دیں تے میرے نام دے ناگ پہلے لوگ القابات لکھ دینے حضرت علامہ مولانا عالم نبیل فاضل جلیل شیخ المشائخ عالم نبیل فاضل جلیل مقرر شعلہ بیان تے مقرر شیری لسان خطیب پاکستان جامع العقول والمنقول حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی. اتنا لمبا نام اتنے القابات لوگ لکھ دے فرماتے میرے کلیجے کدے ٹھنڈ نہیں پئی. پر جب ادھی رات ویلے میں جلسہ مکا کے گھر جاواں نا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے. فرما دے جے میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وے جوس بھائی آ گئے. باہر لوگ حضرت صاحب کہندے نے قاری صاحب علامہ صاحب ہاتھ چوم دے. گھر چو ماں جڑی ہے نا او ان پڑھ تے او وڈیری جی پینڈو جی ماں ہے نا انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آؤں انہوں یوسفہ کہنا بھی نہیں آؤں. وہ پینڈو جی ماں دی رات ویلے کہن دیئے وے جوس با وے آگے فرما دے سن ادھی رات ویلے ہو رہے کیڑے پیار نہ جوس با کہن دیئے کلیجے ہی ٹھنڈ پا دیں دیئے. تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب چودری صاحب کہن والے زمانے چا لکھاں بھی ہومن پر جڑا تیرے بچپن چا تینو پپو تے مٹھو کہہ کے تیری ماں پر لندی ہے نا پیار دے نال. ایک باری ماں ٹر گئی پھر دیوارہ نہ لگ کے تے رات نو سرانے موچ دے کے رویا کریں گا کدے ماں بلاوے تے میں جی کر کے بولا. حضرت علامہ مولانا یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ دی ماں فوت ہوئی تے آپ گلی چے دیوار نہ لگ کے رو رہے سن. کسی نے گلے نہ لگا کے کیا مولوی جی چلو چلے دا میلہ ماں ٹر گئی چپ کر جاؤ. رو کے فرمان لگے ماں تے جانا سی رونا تے ایس گلواں جوس با کون نہ کیا کرے گا.
ان کون میں نے جوس باکھے تے میرے کلیجے ٹھنڈ پاوے عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں اچیاں لمیاں ایتا لیاں کنیاں جنا دیاں چھواں ہر شے بازاروں مل جاندی جے پر نہیں جے ملے دیاں ماں دی قدر پوچھنی ہے کو میرے نبی کو لو پوچھے 6 سال دی عمر چ ماں دا انتقال ہویا کدے آیا تے میں تفصیل الواقعہ بتا رہا اما حلیمہ نے 4.5 سال میرے نبی نو پالے جدو کملی والے ہجرت کر کے مدینے آئے تھے اما حلیمہ ہو گئی نا وڈیری تے اما حلیمہ فرما دیا میری کمر جھک گئی تے میں اے لاٹھی ٹیک دی بنو سعد قبیلے دی گلی چ جا رہی اج بھی رب نصیباں چ کرے تے جا کے اما حلیمہ دا کدے ویڑا ویکھ کے آؤ میں تے 10-15 دن پہلے اما حلیمہ دے ویڑے چ کھڑا سا الحمدللہ تے میں دوستاں نو کہہ رہا سا اے او پتھر نے جنہاں نو نبی نے ویکھیا تے جنہاں نے نبی نو ویکھیا اج بھی اوتے سانس بھریے تے انج لگدا جویں اج بھی انہاں فضاواں چ محمد سامہ دی خوشبو ہے اما حلیمہ جدوں فرماتی ہے میں بنو سعد قبیلے چ لاٹھی ٹیک دی جا رہی تے گلی چ 2 کڑیاں پیاں گلاں کردیاں نے تے ایک کڑی دوسری نو پئی آکھے نہیں سنیا مدینے ایک نبی آیا دوسری کہنے لگی نہیں ماں بھی سنیا ہے تے پہلی کہنے لگی میں تے سنیا اشارہ کرے تے چند دے 2 ٹوٹے ہی کر دیندا ہے دوسری کہنے لگی نہیں میں تے سنیا سورج ڈوبا ہوئے او دعا کرے تے مڑ واپس آ جاندا ہے ایک کہنے لگی نہیں میں سنیا ہے جدوں مٹھا جا بولدا نا تے گلاں چی پتھراں تو کلمے بھی پڑھا لیندا ہے ایک کہنے لگی نہیں میں تے سنیا او درختاں نو بھی بلا لیندا ہے اما حلیمہ فرما دی میں سندی جاواں تے ٹردی جاواں تے ایک بول کے کہنے لگی نہیں سنیا او دا نام محمد تھوڑا ہور اولا بولو تو انہوں نظر نہ لگ جائے ہاتھ چوک کے بولو سبحان اللہ اما حلیمہ فرما دی جدو کملی والے دا نام آیا تے میں نے انج جی میں محبت دی زنجیر پا کے نہیں کسے پیراں چ روک لیا تے اما حلیمہ اپنے آپ نو کہنے لگی نہیں حلیمہ اے تے تیرے پتر دیاں پیاں گلاں کر دیا نے تے اما حلیمہ نو او بچپن دیاں لوریاں یاد آئیاں او میرے نبی دا ٹھمک ٹھمک کے اما حلیمہ دے بیڑے بیچ وے بانکیاں چالاں والیا وے ذرا ہولی قدم اٹھایا کر اچھا لو جی علامہ رضوی صاحب تے شاہ جی فرماتے نے سنائی دیو سنا دے اما حلیمہ دی لوری بیٹھی جائی جننے تے اما کنو اللہ بلڑ باوے دی لوری سنیے چپ روے تے جی ماں درود دیاں لوریاں تے پالے نو سننی ماں دا پتر بولے سبحان اللہ اما حلیمہ نو لوریاں یاد آئیاں جدو کملی والے نہ چکے فرما دیاں وے بانکیاں چالاں والیا ذرا ہولی قدم اٹھایا کرے کہ کھیڈ ل میری گود اندر کہ تو باہر نہ کھیڈن جایا کرے پیر حیدر شاکر تو شریف دے تاجدار فرما دینے اما حلیمہ ماتھا چوم کے فرما دیا نے وے تو چڑے جوانی خیر دی اینو نظر نہ لگے غیر دی وے تو چڑے جوانی خیر دی اینو نظر نہ لگے میں بھی منا کے بیخ لواں کہ تو کدے کدے رس جایا کر صدقے میں تیرے صدقے میں لیکھ دے چند سورج تینوں ویکھ دے تینوں جیڑی بھی شے دی لوڑ ہوے سانو سجنا تو فرمایا
دنیا چ کون ہے جڑا کہ میرے نال رسول رس جائے؟ دھرتی تے ایک ہی حلیمہ ہے جڑی کہندی سی تو رس ویکھ پھر میں تینوں کہ میں چم چم کے منوں وے میں بھی منا کے ویکھ لواں تو کدے کدے ہی رس جایا کر وے باقیاں چالاں والیا ذرا ہولی قدم اٹھایا کر اما حلیمہ نو لوریاں مٹھیاں یاد آئیاں تے دل وچ انج محبت نے جدو جوش مارے تے دل کیتا نہیں چلنی حلیمہ پتر نو ملائیے اما حلیمہ سیالکوٹ دی پنجابی زبان چاکھاں تے پاؤندے پیری میں اما حلیمہ مدینے والی ٹر پئی ادھر مقام جیرانہ تے صحابہ فرما دے رسی حضور کو بیٹھے تے حضور سانو گوشت پہ تقسیم فرما دے تے صحابہ فرما دے اسا اچانک ویکھیا کہ او سامنے گلی دا موڑ تے ایک مائی وڈیری نے انج کر کے موڑ مڑیا نا تے میرے نبی دی نگاہ اس مائی دے چہرے تے پہ گئی صحابہ فرماتے نے سرکار انج سارا کچھ چھڑ کے ٹور پہ جی میں کسی نو جان دے ہی نہیں میرے نبی مائی کل ٹور گئے تو سرکار دو عالم نے مائی نو جا کے نا تے جپا ہی مار لیا تے مائی بھی روئی جاوے تے حضور بھی روئی جا رہے تے مائی کدے متھا چومے او جیڑی مٹی نبی دے قدم چومے اوس مٹی دیاں تے رب قسماں چکے تے جیڑی نبی دا متھا ہی چومے وہ کدے متھا چومے کدے نبی دے رخسار چومے کدے لب چومے کدے گردن تے وہ سے نبی بھی رو رہے تے مائی بھی رو رہے صحابہ فرما دے نے اسی جدو بے کہنا کملی والے نو کہ مائی ٹوری نا تے میرے نبی انج کر کے مائی نو بازوان دا اسرا دے کے نال ٹور دے آرے مائی آکے جدو بیٹھن لگی نا آدھرا رنگ بیکھا جی خطیبانہ رنگ اس طرح کر کے نا میرے نبی نے انج اس طرح نہیں مت سمجھو ہو رہے اس طرح نا وہ نبی دی ادا سی انج کر کے نا میرے نبی نے اپنی کملی مبارک بچھا کے نا تے حضور نے فرمایا اماں جی بیٹھ جاؤ ان اگلا جملہ سنے جب مائی جدو بیٹھی نا تے میرے نبی اس طرح کر کے دو زانو ہو کے نا تے مائی دے سامنے بیٹھ گئی اتحیات دی صورت نگاہاں میرے نبی نے اپنی جھولی چ رکھ لیاں تے صحابہ فرماندے نے اسی ہن نہ ویکھیا تے مٹھیاں مٹھیاں گلاں شروع ہو گئیاں صحابہ فرماندے نے اساں چن توڑدا ویکھیا سورج موڑدا ویکھیا پتھراں نو کلمے پڑھاندیاں ویکھیا درختاں نو کول بلاندا ویکھیا سارا کچھ اساں ویکھیا پر نبی دا بچپن اساں نہیں سی ویکھیا تے مائی نے نا نبی دے بچپن دیاں گلاں ہی چھیڑ لیاں ہن سارے صحابہ غور نال مائی نو ویکھی جا رہے تے مائی نبی دے بچپن نو چھیڑ بیٹھی مائی کدے نبی دی ٹور دا ذکر کرے کدے اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ سبحان اللہ بکرتم و اصیلا او میرے نبی نے جڑی پہلی بولی کدے اماں حلیمہ بولی دا ذکر کرے صحابہ فرماتے نے گلاں مٹھیاں مٹھیاں جاری تے آ ویکھیا جے میرے نبی گردن جھکا کے مائی دے سامنے بیٹھے او جدے آیا ساری کائنات اٹھ کے کھلو جے او نبی مائی دے سامنے صحابہ فرماتے نے مٹھیاں مٹھیاں گلاں جاری نے مائی نو جدو دل کردا ہے نبی دا متھا ہی چوم لیندی مائی نالے گلاں کردی ہے نالے نبی نو چومی جاندی ہے اسی حیران جدے جوڑیاں نو عرش ترسدا ہے مائی دا متھا ہی چومی جاندی ہے بڑی دیر گلاں ہوندیاں رہیاں اسی گلاں سن دے رہے مائی اٹھ کے کھڑی آ گئی تے کہن لگی وے سونیا ہن میں چلنی میرے نبی نے مائی نو 40 بکریاں دیتیاں مائی نو درہم تے دینار دیتے مائی ٹری میرے آقا نال ٹر دے جا رہے تھوڑی دور جا کے اماں کہن لگی کہ سونیا میں چلنی میرے نبی نے مائی نو جپائی مار لیا کہ رو کے فرمان لگی اماں ذرا جلدی آیا کرو میری ماں بچپن دی بچھڑ گئی ہے کوئی ماں اپنے پتر نو پیار کرے میں اپنی ماں یاد آ جاندی ہے اماں جی ذرا جلدی آیا جائے میں ماں تو بڑا اداس تسی آ جاندے ہو میری ماما والی حسرت مک جاندی ہے اماں جی آیا جایا کرو مائی متھا چوم کے کہن لگی بے رونا بے سونیا میں آندی جاندی رواں گی مائی ٹرے میرے نبی مائی دی کھنڈ ویکھدے رہے مائی چلی گئی روندے میرے آقا اپنی جگہ تے آئے صحابہ نے عرض کی دی کملی والے آئے یہ کیڑی نصیباں والی مائی ہے
میرے نبی نے فرمایا مائی دیاں بڑیاں شاناں نے عرض کیتی سونیاں شاناں تے ہی بڑیاں نے جیتے جوڑیاں نو عرش ترس دے مائی دا متھا ہی چمی جاندی ہے عرض کیتی سونیاں مائی کون ہے میرے آقا نے فرمایا صحابہ اس مائی دیاں بڑیاں شاناں نے نہ نبیاں دا امام ہو کے اے دیاں بکریاں چار داریاں فرمایا میں نبیاں دا امام ہو کے سمائی دیاں بکریاں چھاڑ دا رہا جے عرض کیتی سونیا ہے کون فرمایا محمد دی دائی حلیمہ آئی ہوئی سی اور دائی آئی میرے نبی نے ادب کیتا جے محمد دی مائی آ جائے بس پھر میرا نبی اپنی ماں دا کنہ کو ادب کرے ماں دا ادب پوچھنا کو میرے نبی نو پوچھے اتنی طویل داستان ہے کہ میں جے چھیڑ بیٹھا ماں دی عظمتاں تے میں نو تے کئی راتاں چاہی دی الحمدللہ سائیں دے جوڑیاں دی خیرات میں نہ چیز دے مطالعے دے مطابق میں ممبر رسول تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا میں نہ چیز دے مطالعے دے مطابق نبوت صحابیت تو بعد جنوں جیڑا بھی مقام ملے ماں دی دعا نال ملے یہ پڑھے لکھے نے میری سمجھ آ گئی تو سبحان اللہ بولے ماں دی دعا نال بندہ نبی نہیں بن سکدا ماں دی دعا نال بندہ صحابی نہیں بن سکدا اس تو بعد جتنے مرتبے نے او دے چ ماں دیاں دعاواں شامل نہ ہون تے مرتبہ نہیں ملدا کو پوچھے حضرت امام ابو حنیفہ کو تے کو پوچھے حضرت خواجہ ویسے کرنی کو اور خیر التابعین کو پوچھے میں اس پینڈے نہیں پہنا ورنہ وقت بہت لگ جائے گا تابعین دا امام جڑا وہ بھی کہندا مینوں شانہ ماں دی دعا نال ملی ہے نبی نے فرمایا کہ انہوں مرتبے ماں دی خدمت دی وجہ تو ملے او تے تابعی ہے نا صحابی تو بعد والا رتبہ ہے اونچا بولو امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دے محلے چ ایک امام مسجد سی آواز چنگی تے ردوی صاحب خطیب چنگا سی نام سی اودا ابو ذر تے بیبیاں آواز نو ذرا سمجھ دیاں کہ آواز زیادہ چنگی ہے خطیب چنگا تے علم بھی زیادہ ہے حضرت امام ابو حنیفہ امام الائمہ امامہ دا بھی امام جدے بوئے تے بڑے بڑے امام خوشا چینی کر دن تے ماں ایک دن بلا کے کہہ لگی بے پتر ابو حنیفہ جی امی جی ماں کہہ لگی ذرا اے میں نو مسئلہ پوچھنا ہے تے او مولوی صاحب کو پوچھ کے آنا آپ ٹور پہ جدو مسجد چ گئے تے مولوی صاحب اٹھ کے کھلوگے انہاں آکھیا بابا جی تسی کدھر پر میں مسئلہ پوچھنا آیا مولوی صاحب ہاتھ جوڑ کے عرض کیتی لاجپالا دنیا دے سارے امام تینوں مسئلے پوچھن ہوندے نے تو مینوں پوچھن آ رہے ہیں فرمایا اماں جی دا حکم ہے نا انہاں عرض کیتی حضور پوچھو کیڑا مسئلہ ہے آپ نے مسئلہ پوچھا تے مولوی صاحب کہنے لگے اے تے مسئلہ مینوں آوندا ہی نہیں فرمایا انج کرنے تینوں میں دسنا تو مینوں دس میں ماں نوں دساں گا کتنے ماں دی بے ادبی نہ ہو جائے وہ جن پوچھے کدے جا کے پوچھنا غوث پاک کو بغداد شریف جا کے ہر پیر دا عرس سال بعد ہوتا ہے غوث دی یار بھی ہر جمعرات ہوندی ہے وہ پیران دے عرس تے مرید منا دے نا غوث دی یار بھی تے پیر منا دے نا کیوں جا پوچھ جا کے غوث پاک یارویں والے کو سونے مقام کتھوں لینے اج بھی قبر چو آواز آوے گی نا نا نماز روزے حج زکاتاں نال نہیں بھلا ہوئے ماں دا جیڑی ماں بچپنے 40 دینار سی کے آکھیا سی عبد القادر پترا جان جاندی ہے ٹر جاوے کدے جھوٹ نہ بولے اے بابا فرید دے نا دے نعرے لگ دے نا اللہ محمد 4 یار حاجی خواجہ کت فرید حق فرید یا فرید جا کے تصور تے تخیل چ بابے فرید دی قبر تے کھلو کے پوچھ بابا تیرے نا دے بڑے نعرے چل دے نے تو کیتا کی تے اج بھی تینوں بابے فرید دی قبر چ آواز آوے گی بھلا ہوئے ماں دا جیڑی ماں بچپن چ آکھیا سی وے فریدہ نماز پڑھی کر تے فرید عرض کیتی اماں نماز پڑھی کی ملدا ہے ماں نو پتہ سی شکر بڑی پسند ہے اماں جی فرمان لگیاں پتر نماز پڑھی رب شکر دیندا ہے اذان ہوئی تے آکھے اماں جی نماز پڑھی ہے تے ماں کہنے لگی فریدہ تو وضو کر کے آ تے میں بیٹا مصلی بچھاواں ماں نے پوڑی بنا کے نا تے شکر دی مصلی تھلے رکھی نماز پڑھ کے تے فرید پوچھے اماں جی شکر نہیں ملی تے ماں کہنے لگی پتر جدوں نماز پڑھی ہے تے شکر مصلی دے نیچے ہوندی ہے
مصلی اٹھایا تو شکر ملی کھادی لطف آیا اگلی اذان ہوئی تے عرض کی تھی اماں نماز پڑھیے ماں فرمایا تو وضو کر میں مصلی بچھاواں پوڑی بنا کے رکھی نا تو سارے سنے ہیں میں اپنے رنگ چرد کرا ماں نے جدو پوڑی بنا کے رکھی نماز پڑھی تے پوڑی کھا کے مزہ آیا بس ماں نے شکر کھلا کھلا کے فرید نمازی بنا لیا ایک دن بابا فرید باہروں آئے نا تے بچپن سی نا تے آ کے نا تے مصلی بچھا کے اے نماز پڑھ لگے تے ماں کہنے لگی وے فریدہ وے فرد الافراد تے فرد الفرید فرد واحد وے فرید پتر تے وضو تے کر لے عرض کی تھی اماں جی باہروں کر آیا فرید نے نماز شروع کی تھی تے اندر ماں نے بھی مصلی بچھا لیا سجدے جمارو کے کہنے لگی یا اللہ آج شکر نہ ملی فرید کدھر نماز نہ چھڑ دے وے عرض کر دیا ربا آج ماں بھی لاج رہ جائے آج میرے پتر فرید بھی بیمان رہ جان اس درد نال ماں نے رو کے دعا کی تھی فرید نے نماز پڑھ کے آواز دی تھی اماں ایک ہی ہے اماں نو خیال آیا ہو رہے شکر کوئی نہیں ماں نے آ کے بیکھیا مصلی تلے شکر دا دریا پہ چل جائے عرض کی تھی اماں جی یہ کتھوں آ گئی سینے لگا کے کہنے لگی فریدہ اگے میں رکھ دی رہی آیا جی انہیں رکھی جدو ماں ہوئے انجلی او ماں ویکو خواجہ بختیار کاکی دی ماں ورگی حضرت خواجہ حمید نگوری بسم اللہ پڑھان آئے تھے حضرت بختیار کاکی نے 16 سپارے زبانی سنا دیتے 4.25 سال دا بچہ تے سب 16 سپارے زبانی سنائے تے قاری صاحب بسم اللہ پڑھان آئے تے قاضی حمید نگوری رحمت اللہ علیہ فرمان لگے پترا 16 جدے کل پڑھے نہیں باقی بھی پڑھ لیندا عرض کی تھی استاد جی میری اماں نو 16 سپارے زبانی یاد نے جس دن ماں دے پیٹ چایا سا نا ماں ہر کم کر دیا ہر ویلے 16 سپارے زبانی پڑھ دے رہی سی سن کے ماں دے پیٹ چی 16 ہی بد ہو گئے وہ ماما اج دیا ہوندیا سن دعاواں کر دیا سن پتر بختیار کاکی تے فرید بندا سی مینوں تے یاد آ رہی او ماں بخارا شہر والی اور نوجوان بچی بخارا شہر دی تے انہیں دعا کی تھی یا اللہ میری شادی ہوئی ہے مینوں بھی پتر عطا کر تے ماں کہنے لگی ربا پتر دے گے نا تے میرا تیرا وعدہ رہا ربا میں دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی میاں صاحب فرماتے نے سکھ پتراں دی ڈاڈی ہوندی اکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے ماں نے دعا کی تھی ربا پتر دے اللہ نے بڑا ہی سونا لال عطا کیتا ماں بڑے چاوانا پتر نو پال رہی اس دن تے ماں دا کلیجہ ہی کب گیا جدو پتر ٹرن پھرن دے قابل ہویا تے شاہ جی پتر ٹھوکران کھا کے ڈگ دے ماں نے غور کیتا تے ماں دا کلیجہ ہی پھٹ گیا کہ پتر دیاں اکھیاں تے ہے نور کوئی نہیں پتر جمدہ ہی اکھیاں تو نبی نہ ہے اس نوجوان ماں نے مصلی بچھا لیا ماں سجدے دے رو کے کہنے لگی میں دانی سی منگیا تے مگیا سی پتر تے میں گایا عالم بناواں گی لوگاں دا آسرا بنے گا اتے آپ لوگاں دے آسریاں دا محتاج ہے اما رو کے سجدے تے کہن لگی ربا اکھاں دتیاں نی نور بھی دے روندیاں ماں دی مصلی تے اکھ لگ گئی ایک سونا جہا بابا خواب دے اندر آیا کہن لگا بیٹی ساری اٹھا اللہ نے تیرے پتر دی اکھیاں دا نور دے دیتا پوچھ دیاں وے بابا تسی کون فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں نے اٹھ کے بیٹھیا پتر دی اکھاں دا نور آ گیا ہے اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری آخری پوچھ جا کے امام بخاری کو لوتے آپ بھی کہنے گے پلا ہوئے ماں دا کہ تو چاہنا نا دنیا تے حشر دا کوئی مقام لمحے اپنی ماں دے قدم چمیا کر میں اگر اس پینڈے پہ آگیا میں نے وقت درکار ہے کنو ماں دی دعا نا کیڑے مقامات ملے مگر آؤ نوجوانوں آخر تے میں یرد کروں گا 100 ہاتھ رسا تے گنڈ سرے تے یا تو چاہنا کہ تینوں مقام مل جائے یہ چاہنا مقام ملے پھر اپنی پڑھائی اپنے ذوق اپنے علم اپنے عبادت اپنے سجدے اپنے زہد تقوی مجاہدات تے مان نہ کری ایک کلیا سویرے اٹھ کے باپ دا متھا چوم تے ماں دے پیر چوم تینو رب تعالیٰ او مقام عطا کرے گا
رب کعبہ دی قسم ہے جڑے مسلیاں تے بیٹھ کے منزلاں طے نہیں نہ ہوندیاں او ماں دی ایک دعا نال ہو جاندیاں پوچھو با یزید دے کولو کیویں ماں چولی پر دیندی 2 گھڑیاں دی خدمت ماں دی غوث قطب کر دیندی اے پینڈا لمبا اللہ تعالیٰ جناب بھائی شہزاد صاحب دی والدہ دے درجات دی بلندی فرمائے جنہ دے ماں پہ ٹر گئے اللہ انہوں دی قبرہ منور فرمائے تے جنہ دے زندہ نے اللہ انہوں دے ادب دی توفیق عنایت فرمائے آمین و آخر دعویہ الحمدللہ